اوئے ابا، کی کری جانا ایں؟ توڑی پاؤندا میں پتر، مال نوں پاؤنی، مال تاں بھکھا کھڑا اے، توں موسم خراب اے۔ آہو، موسم تے خراب اے، میں بڑی دیر ہو گئی تینوں ویہندے نوں گھرے۔ ہاں، تے میں ایتھے آ گیا، میں کہیا مال دے واسطے توڑی پا لیاواں۔ اچھا۔ تے موسم خراب اے، توڑی اک ساری کھلری پئی، توں کنجے آ جا تے ایہہ ساری بھیج تے گل جاسی۔ ہاں، بدل بدل ہویا تے پا لے فیر توڑی۔ توڑی پا لینا تے مال کی حال، پانی پونی پوایا ای؟ ہاں، ہاں، پوایا اے۔ ہاں، تے انہاں نوں چھاویں دھپے وی کرنا اے۔ آپی۔ ہاں۔ بچیاں نوں میرے کول چھڈ کے آ جانی ایں، میرے واسطے جمے ای ہیں؟ اپنے بچے سنبھال۔ تے فیر کی ہو گیا؟ ہو گیا؟ لے۔ اوہ میرا پتہ کرنا اے بھئی توڑی ابا لاون گیا تے مال پاونی اے۔ ہاں، روز ای ایہدے توڑی پتہ کرن آئی ہوندی اے۔ ہاں، میرے واسطے تے نہیں جمے۔ پچھے آ گئی آ۔ ہن میں اوہنوں کی آکھاں، میں گھرے لائی رکھیا تے اسیں آ ای جانا نا۔ ہاں، اسیں تے مر تے نہیں آ جاندی۔ اسیں مر تے نہیں سی جانا، آ جانا ای آ۔ رو رو کے اوہدا برا حال ہو گیا۔ ہن تسیں لڑو نہ تے چلیے آپاں مال دا کوئی کریے۔ ہاں ابا، چلیے جلدی پا۔ موسم خراب ہیگی اے۔ خراب کیتا ہویا ای۔ پھڑ نا، لے کے جا۔ میں نہیں پھڑنے خود۔ پھڑ نہیں۔ پھڑ اپنے بچیاں نوں خود۔ کیوں لڑدیاں کیوں پئیاں؟ کی ہو گیا؟ اے ابا، بچے نہیں لے کے جاندی پئی۔ نہیں، بچے لے جا، اسیں مگر توڑی لیاونی اے۔ ابا، میں نہیں لے کے جانا، صبح تے سنبھال رہی آں، رو رو کے اوہناں دا برا حال ہو گیا۔ کوئی گل نہیں، نہ چل تے ویرا ورو تے توڑی لے آ تے پائے۔ نہیں رو رہی اے تے پچھے کنا روندی اے؟ اوئے اماں اے بھرا دی۔ اماں آئی، اماں نہیں ہے، پتہ نہیں کدھر دفع ہوئی اے۔ پھڑ انہاں نوں، لے چل انہاں نوں۔ پھڑا۔ چپیڑ مارنی، منہ تے نہ روائی جاندی اے۔ ویکھ کتیاں طرح ہوندی وے۔ لے جاؤ پراں۔ لے کے۔ روا دتا اوہنوں، ویکھ لے ابا، ایہہ حالات نیں۔ ہاں۔ آ روئی جاندی، چپ ای نہیں ہونی۔ اے لے پھڑ، میں جا رہی آں۔ چلو پھڑ لے توں۔ اچھا خیر، آ جا۔ چلو گھریں چلو تسیں۔ گھریں جانا جے سدھا ساواں۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ کون اے؟ ہیں؟ ایہہ کڑی تاں کوئی بڑی سوہنی لگدی اے۔ ایہہ پتہ نہیں بڈھا جیہا ایہدا پیو ایتھے ایہنوں لے کے بیٹھا، توڑی جتھا مارن ڈئی۔ اوہ ایڈی سوہنی کڑی توڑیاں پاندی اے بھلا۔ شبو، کوئی چالاکی کھیڈ تے ایہہ کڑی تیرے نصیباں چ لکھی جائے گی۔ کوئی ایسا اج کوئی نہ گیم کھیل، ایہنوں دھوکا دے کہ میں تیرے ابے نوں دبئی بھیجنا، تے اوہ دبئی جائے گا تے پچھے ساری جائیداد دا تے اس کڑی دا وارث میں ای بناں گا۔ چل فیر ذرا چالاکی وکھا اپنی۔ ہاں، اٹھ وی جا، پے رہیا۔ چلیے۔ چل چلیے۔ آئے ہائے۔ چا۔ توڑی چا لواں؟ ہاں، چک لے، بڑی اے، فیر لے جاویں۔ چنگا۔ پانی بھاری اے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ کون آ گیا ابا، تیرا رشتے دار؟ پتہ نہیں مینوں تاں کون اے۔ کی حال اے بابا جی؟ شکر اللہ دا، توں کون اے تے جھاتیاں ماردا پھردا سانوں؟ تسیں وی ٹھیک ہو جی؟ گل میرے نال کر، توں اوہدے ویہنا ایں۔ او کی، کون اے؟ کی حال پچھن ڈیا سانوں؟ او کی ہو گیا جی؟ سلام دعا ای پچھیے نا۔ او سلام دعا توں میرے نال لے۔ میرے پیو توں پچھ۔ میرے نال گل کر، اوہدے توں کیوں کرنا؟ او بابا جی۔ لے بھائی، آہ کمال ہو گئی اے۔ او گل سنو۔ ہاں۔ توں ٹھگ، مینوں ٹھگ لگنا ایں۔ او نہیں نہیں، میں ٹھگ کوئی نہ۔ او تسیں بڑے پیارے تے بڑے سیانے ہو۔ ہاں۔ تے بڑے سوہنے ہو جی۔ آ جاننا میں، میں ایہہ عادتاں جاننا، جیہڑی عادتاں توں لگا کھڑا ایں۔ او میں تہاڈے نال گل کر رہیا۔ او پیارا، تینوں گھر لے کے جانا ای۔ اج توں بعد تسیں ایتھے نہیں رہو گے۔ کیوں، کتھے جانا میں؟ تسیں ایہہ کم نہیں کرو گے۔ ہور کی کم میں کرنا؟ کم ایہہ کرنا اے تساں۔ ہاں۔ تہانوں ویکھ کے نا میرے دل نوں بڑی تکلیف ہوئی اے۔ اچھا، تیرے دل نوں تکلیف اے؟ تیرے دل دے وچ کوئی سوراخ اے، ہیں؟ تینوں جی ایڈا پیارا لگا، ایڈا سوہنا لگا، توں اوہنوں کی گھر لے کے جانا ای او؟ او گھر نہیں لے کے جانا۔ ہاں۔ او میری گل سنو، او میں انہاں نوں دبئی بھیجن لگا۔ دبئی بھیجن لگا ایں؟ دبئی، توں آپ دبئی گیا نہیں تے ایہنوں دبئی بھیجنا اے۔ او میں بڑا مالدار ہاں۔ اوئے بڑا مالدار آیا۔ جائیداداں دا مالک ہاں۔ او بڑیاں گڈیاں کوٹھیاں نیں میریاں۔ او بڑے سوٹ بوٹ، نظر نہیں آ رہیا کہ میں امیر آدمی ہاں؟ اپنی شکل ویکھی اے، دبئی ورگی اے۔ او بابا۔ ہاں جی، ہاں جی۔ او تساں دبئی جانا اے کہ نہیں؟ بھئی مینوں گھر دے، آپاں امیر ہوئے۔ ابا، توں وی ایہدے چکراں چ پھسدا پیا ایں۔ کتھے دبئی ایہنے تینوں بھیجنا؟ ایہدی دبئی والی شکل ہے؟ اپنے بھاویں پلے کھان نوں نہ ہووے تے۔ او تہاڈے حالات بدل جان گے، او تسی امیر ہو جاؤ گے۔ اسی ایتھے ای امیر آں۔ ارے سچی پتر گل کردا پیا سی۔ اوئے ابا، ایہدے وال چکراں چ نہ پے، ایہنوں میں جاننی آں، ایہدی شکل ویکھ کے تے نظر نہیں آندا۔ ہے تے ایویں گل ای۔ آ گل سن، توں سڑی نہ کر۔ میں کس توں سڑنا؟ میری توں نہیں چاہندی تیری گڈی ہووے، تیری کار ہووے؟ جیہدا ایتھے نہیں دبئی، اوہدا باہر جا کے وی نہیں دبئی۔ اسی ایتھے پاکستان دے وچ چنگے آں، ساڈا ایتھے ای دبئی اے۔ ہاں، ایہہ گل تاں ٹھیک اے۔ جنہاں نے ایتھے نہیں ٹکر کھان نوں لبھدا، دبئی جا کے وی نہیں لبھدا۔ مالدار ہیگے آں۔ شکر اللہ دا، سانوں کسے چیز دی کمی نہیں، اللہ نے سارا کجھ دتا۔ اچھا فیر میں جاواں؟ دبئی نہیں جانا، میں چلیا۔ ارے پتر۔ اوئے ابا، کی ہو گئی؟ سڑک تے آکھ بیٹھا۔ ہاں، ہاں۔ تے اسی امیر ہو جائیے ہور وی۔ ہاں۔ تیرے آسرے نال۔ ہاں، ہاں۔ بڑی گل اے۔ او تسی ہو جاؤ گے امیر۔ ہاں۔ ابا تہاڈا راضی ہو گیا اے۔ اچھا۔ تے تسی وی غصہ چھڈو، ایہہ بچہ وی مینوں دیو تے بلکہ تسی وی آ جاؤ۔ او پاگل آدمی، ابا پاگل اے، میں نہیں پاگل ہوئی۔ او بچہ آ رہیا اے، ایہہ ویکھو۔ بچہ آ رہیا تے بچے پیار دے بھکھے ہوندے نیں، بچے نوں تے جیہڑا پیار کرے گا اوہدے ول چلا جائے گا۔ ایہہ ویکھو۔ ہائے ہائے۔ تے میں کہنا ایویں تسی آ جاؤ۔ او جا نکل ہویا۔ اچھا، اچھا۔ ایہہ کی شے آ؟ ہاں، کمال والی گل اے۔ ابا، چنگا دبئی لے جاندا مینوں۔ ایہہ تماشبین کوئی ہیگا لگدا۔ دیکھو، ہن اسی ہس ہس کے گلاں کر رہے آں نا۔ میں تے تیریاں حرکتاں توں ہسن ڈئی آں۔ تینوں میں امیر کر دیاں گا۔ او تیرے ناویں گڈیاں لاواں گا، او کوٹھیاں لاواں گا۔ او چل یار، توں آپاں چلیے۔ اچھا، تسی راضی ہو نا دبئی جان وچ؟ ہاں، چلو۔ اوئے ابا، کتھے دبئی جانا اے؟ او، تسی کپڑے شپڑے پیک کرو تے میں تہاڈے پچھے آیا۔ جاؤ۔ چل، چل، تینوں میں دبئی گھلاں۔ میں گل کر لواں تہاڈی دھی نال۔ ہن میرے نال کیہڑی گل کرنی؟ او گل انج اے۔ ہاں، ہتھ کیوں لا رہیا پچھوں؟ او کوئی گل نہیں۔ ہاں۔ ہن تیرے ابے نوں دبئی لے کے چلیا تے میں وی تہاڈے گھر دا، میں وی تہاڈا اپنا ہی آں نا۔ ساڈے گھر دا توں نہیں اے، ابے نوں لے کے دبئی جا رہیا، ابے نوں لے کے جانا، سانوں تے نہیں لے کے جا رہیا۔ اچھا گل سنو، ہاں۔ ایہہ نکی تیری بھین بڑی سوہنی اے، توں وی بڑی سوہنی اے، اچھا۔ تہاڈی امی وی سوہنی ہوسی۔ ہاں، ساڈی امی سوہنی اے۔ شادی کیتی کہ نہیں کیتی؟ نہیں۔ نہیں کیتی؟ نہیں۔ چلو فیر میری وی نہیں ہوئی۔ تے میں کی کراں، نہیں تیری ہوئی؟ توں تے ہے ہی پہلاں ہی مینوں لگدا رنڈا چھڑا نظر آ رہیا مینوں۔ او فیر کی پتہ آپاں دوواں دی ہو جاوے۔ میں تیرے ادھروں چھڈی نا اک رکھ کے، شادی کرن والا وڈا آیا۔ اچھا چلو، فی الحال لاؤ ابے دے کپڑے پیک کرو۔ چلو، چلو۔ دبئی دی تیاری کرواؤ۔ دبئی لے کے جا، ابے دی شوق۔ او بھائی گرماٹے، حرکتاں ہن چھڈ دے۔ او اصیل مرغا کدھر گیا اے؟ مرغا کدھر گیا؟ مینوں کی پتہ اے؟ آنڈے چک چک کھاندا رہندا، ویچدا رہندا بس گھر دے۔ او جیہڑا مرغا میں لیاندا سی، پالیا سی، او میرا ہی سی، میں او لجانا اج۔ کتھے لے کے جانا ای؟ ویکھ، ابا ساڈا باہر گیا ہویا، ٹھیک اے؟ میرے کول نا موبائل the touch ٹٹ گیا، میں لینا موبائل۔ ہر کوئی کہندا تسی امیر ہو گئے جے تے پرانا موبائل رکھیا ہویا توں۔ ہاں باجی، یا تاں مینوں پیسے دے دیو، ٹھیک اے، تے یا میں کوئی شے ویچ کے موبائل لینا۔ میری یاراں چ بڑی بے عزتی ہوندی اے، او کہندے نیں تیرے کول موبائل پرانا، پیو تیرا دبئی ہوندا اے۔ تے بھائی صبر کر لے، 2 مہینے ہو گئے نیں، ابے دے پیسے آؤن والے نیں، 2 مہینے تے اکٹھے ہوئے نیں۔ ابے دے 2 مہینے نوں آن گے تے میں ہن اپنی روز بے عزتی کراواں؟ ہن حالات بدل گئے تے ہن توں لڑائیاں پا لئیاں نیں۔ حالات بدلے نیں تے میرے ہی بدلو نا کوئی۔ تے ابے دے پیسے آ جانے نیں اک دو دناں دے، صبر کر لے، کوئی قیامت آ گئی آ؟ 2 دن صبر نہیں تیرے میرے کول صبر نہیں ہوندا، میں اوہ وچھا کھڑا نا، او جا کے ویچ دینا۔ کیوں ویچ دینا اے؟ ابا لڑے گا آ گیا تے۔ میں وچھا ویچن چلیا جے۔ بھائی نہیں ویچنا وچھا، کیوں ویچیں گا وچھا؟ بس کر دو، لڑو تے نہیں، ابے نے آ ہی جانے کچھ دناں چ۔ میں میرا 70 ویچ دینا۔ ابا تہانوں نواں موبائل لے دے گا، دو تن دناں دی گل اے۔ دو تناں دناں دی گل کوئی نہیں، میں اج ہی موٹر سائیکل ویچ دینی سی۔ او بھائی، ایڈی کیہڑی ایمرجنسی آ گئی اے؟ 1 لکھ روپے دا موبائل آ رہیا، 1.5 لکھ دی موٹر سائیکل وک جانی اے۔ میں اپنے دوستاں وچ اپنی بے عزتی نہیں کرانا چاہندا۔ بنی بنائی سواری خراب کرنا اے۔ ہوئے پئی، عزت وی تے رکھنی اے نا میں اپنی۔ کوئی بیمار ہو جاندا نا، نھیرے سویرے جانا پے جاندا کتے۔ جیہڑا پیسہ آندا تسی نپ کے بہہ جاندے جے، مینوں وکھاندے ہی نہیں۔ بھائی، جتھے توں اینے دن صبر کیتا، 2 دن ہور کر لے۔ میرے کول نہیں ہوندا صبر۔ تیرے کول صبر نہیں ہوندا، فیر توں کی کریں گا؟ میں جو وی کراں، میں کر لاں گا۔ میں کہہ رہی، وچھی نہ ویچیں۔ وچھی تسی رکھو، میں موٹر سائیکل ویچ دینا۔ موٹر سائیکل we نہیں ویچنی۔ او میرے ناں کیتی ہوئی ابے نے۔ اچھا، توں ویچ کے فیر وکھائیں مینوں۔ فیر ابا ہی کڈھے گا تہانوں گھروں۔ چلو، مینوں کڈھ دے گا، ویکھی جائے گی، پر میں اج ویچ دینی جے۔ جاؤ، جاؤ، ویچو، ویچ کے وکھاؤ تسی۔ کوئی حال اے؟ ابا ہوندا نا، ابا اینوں دسدا چنگی طرح۔ تے ہور کدی کہندا وچھی ویچدا، کدی کہندا موٹر سائیکل ویچدا، کدی مرغا ویچدا۔ ہاں نا، ابے دی وجہ توں اسی ایڈے امیر ہوئے آں۔ ابے دی وجہ توں۔ ایہناں نوں عزت ہی نہیں راس۔ میں وی ابے دی وجہ توں چپ کیتی رہنی، لیکن بھائی نوں سکون نہیں ہیگا زندگی چ۔ پتہ نہیں چلا تے گیا اے۔ ہاں۔ ہن فیر مڑ کے آ جائے۔ او کاپی تے ایتھے ہی رہ گئی گڈی دی۔ چنگا۔ او تے لے کے ہی نہیں گیا۔ ہن کتھے ویچے گا؟ لے فیر آ۔ باجی، او گڈی دی کاپی تے فائل دیو، اس طرح نہیں وکنی ہیگی۔ میں انج گھٹ پیسے وک جانی، میں ویچ دینی جی۔ وکے گا پئی تینوں تے۔ تسی نہیں دیندے کاپی فائل تے نہ دیو۔ اچھا، کاپی توں بغیر ویچیں گے، پتہ ای تیرے تے پرچہ کوئی کرا دے گا، کہے گا کہ چوری دی، فیر پھڑیا گیا۔ فیر رہنا تھانے چ۔ تے آپے فیر ابا آئے گا، چھڈا لئے گا۔ بہرحال میں اج کچھ نہ کوئی نہیں چھڈانا۔ میں اج کچھ نہ کچھ کر لینا جے۔ اچھا، دال روٹی کھائیں جا کے۔ ہاں، دال روٹی کھانا۔ دال پیئے کولیاں چ پا پا کے۔ نا میرا دل بہت گھبرا رہیا اے۔ 6 مہینے ہو گئے نیں، ابا گھر نہیں آیا۔ پیسے تے گھلدا اے، لیکن اج تک فون نہیں کیتا اوہنے۔ ہاں، گل تے توں ٹھیک کہہ رہی جویریہ۔ ابے نوں وی بڑا شوق سی دبئی جان دا، میں کی کراں ہن؟ مینوں فکر ہو رہی، پتا نہیں کس حال چ ہوئے گا ابا۔ بھائی، دھوکا تے نہیں ہو گیا؟ اج کل تے انج ہی ہو رہیا، فراڈ چلدے پئے نیں۔ کی پتا ہن کسے نے کتے ویچ چھڑیا سی ابے نوں، کی کیتا کی نہیں، کوئی ظلم ہو رہیا، سانوں کی پتا۔ بھائی آؤندا، اوہدے نال گل کرنے آں کہ کدھر گیا ابا، کی ہویا۔ ابا گھر آ جاوے صحیح سلامت۔ ہائے ہائے، ایہدی آواز آ رہی ہے۔ پتا نہیں کیہدی آ رہی آواز، تیرے کن وجن ڈئے لگدا۔ آپے آ رہی ہے، لگدا کوئی مصیبت چ ہے، چل ویکھیے۔ او ابا آ گیا۔ ابا آ گیا، ابا۔ او میرے نال ظلم ہو گیا۔ ہائے ابا، کی ہو گیا؟ کی ہو گیا تہانوں؟ اوہ فراڈیا سی، اوہ ٹھگ تے لے گیا مینوں۔ اگر مینوں اوہنے ویچ دتا، اوہناں میرے کول کم لیا، مشقت لئی بڑی۔ میں اوتھوں نس تے نکلاں، میں کی کراں؟ مینوں ماردے کٹدے آ، کم کرا لے۔ ہائے، ہیں؟ آ ویکھ مینوں تھاں تھاں تے گوڈیاں تے سٹاں ماردے نیں، اڑکاں تے۔ بچ بچا ہو گئی۔ میں بڑا دکھی ہو تے نکلیا، بڑا مر تے نکلیا۔ اوہ فراڈیا، اوہنے مینوں ویچ دتا 10 لکھ دا۔ تینوں وی بڑا شوق سی نا دبئی جان دا۔ مینوں کی پتا سی بئی ایہنے ایہی کرنی ہے۔ ہن شوق پورا ہو گیا، پچھلی عمرے تینوں دبئی دے شوق چڑھی سی۔ منع کیتا سی تہانوں۔ میں کہیا سی اس بندے دے چکراں چ نہ پئیں، نہ پئیں، توں جا کے رہیا۔ ایہناں چکراں دا مینوں پتا نہیں آ، میں آکھیا چلو امیر ہو جاساں۔ ہاں، ہن امیر ہو گیا فیر، چنگا امیر کیتا تینوں اوہناں نے۔ مینوں کوئی پتا ہے نہیں کرنا۔ ہن ہائے ہائے کردا واپس آ گیا۔ اوہدی شکر ہے ہن ایہہ حیثیت دا، اوہدا پتا چل گیا ایہدی اوقات دا، ایہدی اوقات تے کی ہے۔ اوہ تے مینوں وی چکراں چ پھسا رہیا، توں وی نال رل گیا سا، ہیں۔ نہیں، توں چنگا کیتا ہے۔ میں تیرے نال شادی کراں، میں تینوں کاراں لے کے دیاں گا، میری کوٹھیاں نیں، میرا فلان ہے، میرے کول بڑا پیسہ ہے۔ شکر ہے میں اس مصیبت توں بچی ہاں۔ بچ گئی، بچ گئی، چنگا ہو گیا۔ ہاں، واقعی فراڈیا ہی آ۔ تے ہور کی ہے؟ بس اک واری نظر آ جاوے نا، فیر ایہنوں دساں گے چنگی طرح۔ نظر ہن اوہنے آپاں نوں آونا ہی نہیں۔ ہن اوہنے کتھے لبھنا؟ ہن تاں نس گیا ہوئے گا نا، لبھ لواں گے۔ ہن ابے نوں کی کریے؟ ڈاکٹر کول لے جائیے، دوائی لے آئیے کوئی۔ دوائی لے آنے آں، تسی ابے دا دھیان رکھو، میں ہلدی والا ددھ بنا کے لے آنی آں۔ تینوں بڑی کاہلی، ہلدی آ ددھ پیا لے لیا کے۔ ابے نوں آرام آئے گا نا۔ صبر نہیں ہے۔ چنگا ہیگا سٹاں نوں۔ او کی کھپا ای جے، چوتھے گھر تہاڈی آوازاں جا رہیاں ہیگیاں نیں۔ ابا آ گیا، ہن مل لو۔ ابا آئے۔ اوئے، لمبے روپیے آئے۔ اوئے ابا، مینوں اٹھ کے مل۔ آ توں باہروں آیا۔ او کی ہویا ہے؟ او مینوں اوہنے ماریا شبو نے۔ کیہنے؟ ٹھگ تے لے گیا تے اوہناں مینوں ماریا جنہاں نال ویچیا سو۔ اچھا۔ اوہنے ویچ دتا سی 10 لکھ دا۔ ہویا کی، مینوں پورا دس۔ اوہناں مینوں لکڑی نال ماریا ہے، اوہناں کم بڑا کرایا ہے۔ اچھا۔ میں اوتھوں نس تے نکلیا۔ اچھا۔ برا حال اوہنے میرا کیتا ہے۔ اوہ ٹھگ تے لے گیا۔ اک جا توں تے۔ اچھا، اوہ شبو ماچھی نے تیرے نال کم کیتا ہے؟ او پتر، ایتھوں لے گیا مینوں دبئی، تے اوتھے جا کے ویچ دتا سو، تے اوہنے جنہاں نے دتا سو، اوہناں کول 10 لکھ روپیہ لیا سو۔ اچھا۔ اوہ میرے کول کم کراندے رہے، نالے مینوں ماردے کٹدے آ، راتی بنھ دیندے آ بئی نس نہ جاوے۔ میرا ڈنگ لگیا تے میں اوتھوں نس آیا۔ ہن شبو ماچھی نال جیہڑا ہوئے گا نا، اوہ یاد ہی رکھے گا اوہ۔ اوہ بے غیرت دیاں ایسی دی تیسی کر دیاں گا میں۔ اوہنے بڑی ٹھگی لائی۔ تیرے اک اک زخماں دا حساب لواں گا میں۔ ٹھیک ہے، فکر نہیں کرنا توں۔ میں ہنے آ رہیا۔ میں، توں ویکھ تے سہی ہوندا کی ہے۔ مینوں چھڈ دیو۔ او بھائی، رک جا۔ ابا، ہاں۔ بھائی وی چلا گیا، بڑے غصے چ گیا ہے۔ ہاں۔ جے اس شبو ماچھی نال کچھ اوہنے کیتا، ہاں، یا اوہدے نال کچھ ہو جاوے، تے مصیبت ساڈے واسطے کھڑی ہے۔ اللہ خیر کرسی، اللہ مدد کرسی، خیر ہے، کچھ نہیں ہوندا۔ تے کچھ نہ کوئی اوہنوں وی پتہ لگ جاوے مگر سائیں جیندے۔ اوئے ابا، توں وی خوش اس کم چ، میں چاہنی ہاں کہ خون خرابہ نہ ہووے۔ خون خرابہ نہیں ہوندا تے اوہنوں وی سر لگ جاوے سائیں جیندے، مگر اپڑیا میرا گھر۔ تیری گل ٹھیک ہے، سانوں تے ایہدے گھر دا وی نہیں پتہ کتھے رہندا تے کتھے نہیں سائیں مویاں دا۔ پتر آ جاسی نا تاں پتہ لگ جاسی آپاں نوں۔ چلو۔ ہاں۔ چل آ فیر آپاں پچھے چلیے اوہدے۔ چل۔